لگاؤندے نے۔ اللہ فرماندے نے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، اوے در غیران دے کیوں تو جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے اوے خالی ہاتھ آویں جھولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل میں کر حل دیواں، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے اور رواں جاگدا میں کدی سوندا نہیں، راکھی جگ دی کراں اک لاوندا نہیں، اور بندیا تو پھر بھی میرے بوئے آوندا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ رات رب دا قرآن، اللہ پاک دا قرآن بھریا پہ ہے۔ جناب آدم علیہ السلام نے رب کو لو منگیا، اللہ پاک نے دیتا۔ جناب زکریا رب کو لو پتر منگیا، رب نے دیتا۔ جناب ابراہیم آندے نے ربی حب لی من الصالحین، اللہ مینوں نیک صالح اولاد عطا کر دے۔ اللہ پاک نے بڑھاپے دے اندر جناب ابراہیم علیہ السلام نو بھی اولاد دی نعمت دے نال مالا مال فرما دیتا۔ او نبیاں دا رب ہے تے او تہاڈا میرا بھی رب ہے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ فرمایا محبوب پیغمبر علیہ السلام جی انہاں میرے بندیاں نو دس دیو، اعلان فرما دیو کہ اللہ پاک دے کولو منگیا کرو، اللہ پاک دے کولو دعا کریا کرو۔ فرمایا میرا بندہ جدو میرے کولو منگدا ہے دعا کردا ہے، استجب لکم میں اپنے بندے دی دعا نو سننا وا، میں اپنے بندے دی دعا نو قبول کرنا وا، تے جیڑے رب کولو منگ دے نہیں اللہ پاک دے کولو سوال نہیں کر دے۔ فرمایا ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ وہ بندے تکبر کر دے نے اللہ پاک دے نال، تکبر اور بڑائی کر دے نے اللہ سانو منگن دیاں لوڑاں کوئی نہیں، اللہ سانو تیرے کولو سوال کرن دیاں ضرورتاں کوئی نہیں۔ نانا ویر جی رب دا قرآن پڑھ، اللہ پاک دا قرآن بھریا ہے، انبیاء علیہ السلام نے اللہ دے کولو منگیا، رو رو کے گڑ گڑا کے منگیا۔ ویکھیا جے 16واں پارا سورت مریم، جناب زکریا علیہ السلام کمرے دے اندر داخل ہوئے، دیکھیا بی بی مریم دے ارد گرد بے موسم پھل پے نے۔ جناب زکریا پوچھ دے نے اے مریم میں تینوں چھڑ کے گیا ساں، دروازے بھی بند سی، کھڑکیاں بھی بند سی، روشن دان بھی کوئی نہیں سی، اے مریم دس بے موسم پھل تیرے کول کنج آئے نے؟ تے سیدہ مریم عرضاں کر دیاں نے، آندیاں نے انا لکی ہاذا انا لکی ہاذا، اے پھل مینوں عرشاں والے مالک نے عطا کیتے نے۔ تے جناب زکریا علیہ السلام بھی اللہ پاک دے کولو دعا کر دے نے۔ اللہ پاک دے قرآن نے نقشہ کھچیا، فرمایا اذ نادا ربہ انی نداء خفیا قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک رب شقیا۔ عرشاں والیا اگر تو بی بی مریم نو بے موسم پھل دے سکنا ہے تے میں زکریا نو تو اولاد نہیں دے سکدا، میں زکریا نو تو بیٹا نہیں دے سکدا۔ اللہ
اللہ دے اندر کوئی شک نہیں میرے بال سفید ہو چکے نے، مالکا میریاں ہڈیاں کمزور ہو چکیاں نے، میری بیوی بانج ہو چکی ہے، مالکا پھر بھی تو علی کل شیء قدیر ہے، تو ہر چیز تے قادر ہے، اپنی رحمت دے نال مینوں بیٹا عطا فرما دے۔ انج اللہ پاک دے کولوں منگیا کر، اپنیاں کمزوریاں اللہ پاک دے سامنے بیان کریا کر، عاجزی اور انکساری دے نال اللہ پاک دے کولوں سوال کریا کر۔ جناب زکریا نے منگیا رحمان کولوں، رحمان نے عطا کیتا، یا یحییٰ خذ الکتاب بقوہ، اللہ پاک نے پتر بھی دتا ہے، پتر نو رب نے نبی بھی بنایا ہے تے رب نے نام بھی خود رکھ دیتا ہے۔ فرمایا میرے بندیو میرے در تے آؤ، میرے کولو منگو، میرے کولو سوال کرو، میں اللہ تانوں عطا کراں گا۔ اللہ اکبر کبیرہ، دیوانے جو بھی منگ دینے سونے اللہ ہی دیندے نے، اے منگتے جو بھی منگ دینے سونے اللہ ہی دیندے نے، تو بھی اس کول منگیا کر، تو بھی اس کول منگیا کر، وہابی ہو کہندے نے، دیوانے جو بھی منگ دینے سونے اللہ ہی دیندے نے، اے منگتے جو بھی منگ دینے سونے اللہ ہی دیندے نے۔ جڑے لمحے اللہ دے ذکر اور اس دی یاد وچ گزرن، جڑے لمحے اللہ دے ذکر اور اس دی یاد وچ گزرن، دلاں نو چین دیندے نے، دلاں نو چین دیندے نے، تے سینہ ٹھار دیندے نے، اے منگتے جو بھی منگ دینے سونے اللہ ہی دے۔ حضرات رب دا قرآن، اللہ پاک دا قرآن بھریا پہ ہے۔ جناب آدم علیہ السلام نے رب کو لو منگیا، اللہ پاک نے دیتا۔ جناب زکریا رب کو لو پتر منگیا، رب نے دیتا۔ جناب ابراہیم آمدے نے ربی حب لی من الصالحین، اللہ مینوں نیک صالح اولاد عطا کر دے۔ اللہ پاک نے بڑھاپے دے اندر جناب ابراہیم علیہ السلام نو بھی اولاد دی نعمت دے نال مالا مال فرما دیتا۔ او نبیاں دا رب ہے تے او تہاڈا میرا بھی رب ہے، او نبیاں دیاں سندا ہے تے تہاڈیاں میریاں بھی سندا ہے۔ کوئی ہوئے تے صحیح رب کولو منگن والا، کوئی ہوئے تے صحیح رب کولو سوال کرن والا۔ سنیا جے رب دا قرآن دوسرا پارا سورۃ البقرہ، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ فرماندے نے میرا بندہ جدو میرے کولو منگدا ہے، جدو میرے کولو سوال کردا ہے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، جدو ساڈا بندہ ساڈے کولو منگدا ہے سوال کردا ہے، سونیو ساڈے بندے نو دس دیو انی فإنی قریب، میں مالک اپنے بندے دی شاہ رگ تو بھی زیادہ نیڑے ہاں، میں شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں۔ میرا بندہ جو منگدا ہے، جو سوال کردا ہے، میں رب نو سننا وا تے عطا کرنا وا۔ بلکہ قرآن پاک دا ایک اور مقام فرمایا ربکم عالم بما فی نفوسکم، تسی زبان تے او گل نہیں لے کے آندے جو تانوں چاہیدا ہے، لیکن رحمان جاندا ہے جو کوئی تواڈے سینیاں دے اندر ہے۔ تسی دل دے اندر گل رکھ کے بیٹھے ہو، مینوں فلاں چیز چاہیدی ہے، میری فلاں ٹینشن دور ہو جائے۔ اللہ پاک
فرماندے نے میرے بندے زبان تے نام بھی لے کے آ، سانو پتا ہے تیرے دل دے اندر کی ہے، اساں بن منگے ہی تینوں عطا کر دیاں گے، لیکن میرا مالک بڑا پسند کردا ہے کہ او دے کولوں منگیا جائے، او دے کولوں سوال کیتا جائے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے انہ من لم یسال اللہ یغضب علیہ، جیڑا بندہ رب کولوں نہیں منگدا، اللہ پاک دے کولوں سوال نہیں کردا، اللہ پاک اس بندے نال ناراض ہو جاندا ہے، اللہ پاک اس بندے تو رخ موڑ لیندا ہے۔ اللہ تے فرماندے نے میرے بندے آ منگ سوال کر، میں رب تینوں عطا کر دیاں۔ اس واسطے میں گناہگار عرض کر رہا، اللہ پاک دے کولوں دعاواں منگیا کرو، رو رو کے منگیا کرو، آکھیا کر مالکا تیرے کولوں نہیں منگنا تے دس کدے کولوں منگنا ہے، تیرے در تے آیا، دس تو نہیں دیں گا تے میں کدے در تے جاواں گا۔ اللہ ذوالجلال والاکرام دے نال لڑائی کریا کر، آکھیا کر مالکا تیرا در چھڈ کے اج تک میں کتے نہیں گیا، فلاں چیز چاہیے تے تیرے کولوں ہی لینی ہے، تیرے تو علاوہ کسے کولوں نہیں منگنی۔ کیوں؟ کیونکہ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اسی سارے فقیراں او غنی ہے، اسی سارے منگتے ہاں او دین والا ہے، اسی سارے سوالیاں او عطا کرنے والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، میں اپنی بات اختتام دی طرف لے کے جاواں۔ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو تاکید کی تھی، اور نبی پاک نے درس دیتا تے بات سمجھائی۔ صحابیو اگر جتی دا تسمہ بھی منگنا ہے تے رحمان دے کولوں منگنا ہے، جتی دے تسمے دا بھی سوال کرنا ہے تے عرش والے مالک دے کولوں کرنا ہے۔ اور رحمان پچھلی راتی پہلے آسمان تے آ کے آوازاں لگاوندا ہے۔ اللہ فرماندے نے حل من مسترزق، ہے کوئی میرے کولو رزق دا سوال کرنے والا، میں رب رزق دے دیاں۔ حل من مستشفیل، ہے کوئی سالاں سال دا بیمار جنوں ڈاکٹراں جواب دے دیتا ہے، آئے میرے کولو شفا منگے میں رب نو شفا عطا کر دیاں۔ حل من مستغفر، ہے کوئی میرے کولو بخشش دا سوال کرنے والا، میرا بندہ آئے میرے در تے بخشش منگے، میں عرش والا رحمان اپنے بندے نو بخشش عطا کر دیاں، میں پچھلی زندگی دے سارے گناہاں نو معاف کر دیاں۔ اللہ پاک تے خود اپنے بندیاں نو بلاندے نے، اللہ پاک تے خود اپنے بندیاں نو آوازاں لگاندے نے۔ اللہ فرماندے نے اوے آ جا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، اور در غیران دے کیوں تو جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے اوے خالی ہاتھ آویں جھولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل میں کر حل دیواں، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے اور رواں جاگدا میں کدی سوندا نہیں، راکھی جگ دی کراں اکھ لاوندا نہیں، او بندیا تو پھر بھی میرے بوئے آوندا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ پاک تے پرندیاں دی بھی سندا ہے، اللہ جانوراں دی بھی سندا ہے، اللہ چرندیاں دی بھی سندا ہے۔ او انسان تو تے اشرف المخلوقات اے ویکھ نہ ذرا، اے جناب سلیمان علیہ السلام نکلے نے
اپنیاں فوجاں لے کے نکلے نے آندے نے آؤ کھلے میدان دے اندر جا کے بارش دیاں دعاواں کریے انج ایک چونٹی دے کولوں گزرے نے تے جناب سلیمان علیہ السلام نو اللہ پاک نے ملکہ دیتا پرندیاں چرندیاں جانوراں دی بولی سمجھن والے نے ویندے کی نے چھوٹی جئی چونٹی ہے ہاتھ آسمان دی طرف اٹھائے نے تے اللہ پاک دے کولو بارش منگ دیے پئی اللہ پاک دے کولو بارش دا سوال کر دیے پئی آندھی ہے مالکا پانی دیاں بڑیاں لوڑاں نے پانی دیاں بڑیاں ضرورتاں نے اللہ اپنی رحمت دے نال بارش نازل کر دے جناب سلیمان اپنیاں فوجاں نو آندے نے چلو واپس چلیے فوجاں دیاں نے حضور جس کم آئے ہیں وہ کم تے ہویا نہیں فرمایا جلدی کرو اپنے گھراں دے اندر داخل ہو جاؤ تواڈے گھر جان تو پہلے آسمان تو بارش آ جائے گی اے چھوٹی جئی چونٹی انہیں اللہ پاک دے کولو بارش دا سوال کیتا اسے وقت آسمان تو بارشاں نازل ہو گئیاں نے او انسان تو تے اشرف المخلوقات ہے تینوں تے اللہ پاک نے سب تو بہترین بنایا ہے او فرشتے بھی تیرا مقابلہ نہیں کر سکتے اے چرند پرند تے اے جانور کنج تیرا مقابلہ کرن گے اللہ اکبر کبیرہ اللہ پاک دے دربار تے آیا کر اللہ پاک دے کولو منگیا کر اللہ پاک دے کولو سوال کریا کر اے لاہور تو آن والا گنہگار پیغام دے کے جا رہے ہے اللہ پاک دے کھولا کے منگیا کر سوال کریا کر تواڈے سارے دے دلاں دے اندر کوئی نہ کوئی نیک تمنا تے خواہش ہوئے گی کوئی نہ کوئی دعا لے کے بیٹھے ہو گے میں تواڈے سارے دی ترجمانی کراں تے اپنی بات نو ختم کراں محبت تے پیار نال اللہ پاک نو آ کے کہا کر کہ ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا تیرے باجوں نہیں کوئی دکھیاں دا اور سہارا یا مولا اللہ ساڈے گناہاں دی کوئی حد نہیں پر رحمت تیری نالوں ود نہیں ہر ویلے ہی ٹھاٹھاں مار دائے تیری رحمت دا دریا مولا ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا اللہ تو آس کسے دی توڑی نا مالکا تو آس کسے دی توڑی نا در اپنے تو خالی کسے نو موڑی نا تینو خالی ہاتھ پر تاؤندے نو آؤندیے آپ حیا مولا ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا اللہ پاک دا قرآن کی اعلان فرما رہے ہیں فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین حضرات گلاں بڑیاں کرنے والیاں حدیثاں بڑیاں بیان کرنے والیاں آیتاں بڑیاں پڑھنے والیاں سمجھن لئی ایک حدیث ہی کافی ہے ایک بات ہی اور ایک آیت ہی کافی ہے اللہ پاک دے کولو دعا ہے مالک سانو اپنے کولو منگن دی توفیق عطا فرما دے وے اللہ سانو اپنا منگتا بنائے اللہ سانو اپنا سوالی بنائے اللہ تواڈا سب دا ہونا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے تواڈی مسجد دے امام و خطیب مولانا صہیب اسلم ربانی صاحب انتظامیہ منتظمین اللہ پاک سب دیاں محنتاں قبول فرمائے بھائی عبدالرزاق کوڑ صاحب اور انہاں دے چھوٹے بھائی تشریف لے کے آئے اللہ پاک انہاں دی آمد قبول فرمائے یار زندہ صحبت باقی انشاءاللہ زندگی رہی پھر موقع ملیا انشاءاللہ اتھے گفتگو شروع کریں گے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.